اللہ فرماندے نے اے انسان اپنے آگے تے پیچھے اللہ دیاں نشانیاں نہیں ویکھدا تے اللہ دیاں نافرمانیاں کر دے جے۔ اللہ چاہے تے تہنوں تواڈی نافرمانیاں دی وجہ تو زمین دے اندر دنسا دے، او مالک چاہے تے آسمان دا کوئی ٹکڑا تواڈے تے گرا کے تے تہنوں نیستو نابود کر دے۔ اللہ فرماندے نے ان فی ذالک لآیۃ لکل عبد منیب۔ اے زمین و آسمان دے اندر، سورج تے چاند دے اندر، اے اللہ رب العالمین نے انسان تیرے واسطے نشانیاں رکھیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو غور کرنا قرآن پاک دے، اللہ فرماندے نے افلم یروا الی ما بین ایدیہم وما خلفہم من السماء والارض ان نشاء نخسف بهم الارض او نسقط علیہم کسفا من السماء۔ فرمایا ان فی ذالک لآیۃ لکل عبد منیب۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ نبی علیہ الصلوۃ والسلام جدوں بادل ویکھ دے یا تیز آندھی ویکھ دے تو نبی علیہ الصلوۃ والسلام دے چہرے تے پریشانی دے اثرات نمودار ہو جایا کر دے سی۔ فرماندیاں نے فقان اذا رأى غیما او ریحا عرف فی وجہہ، نبی علیہ الصلوۃ والسلام دے چہرے تو پریشانی دے اثرات نمودار ہو جایا کر دے سی۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے پہلی قوماں دے واقعات سی، کسے تے بدلاں دے ذریعے پتھراں دی بارش برسائی گئی اور کسے تے تیز آندھی دے ذریعے عذاب آیا، اور اللہ رب العالمین نے انہاں دے مکانات دے ذریعے لوگاں واسطے عبرت دا نشان بنا دیتا۔ اس واسطے نبی علیہ الصلوۃ والسلام فوراً پریشان ہو جاندے اور اللہ دے کولوں استغفار کر دے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دے کولوں رحمت دا سوال کر دے۔ اور پہلیاں قوماں تے بھی جدوں عذاب آیا انہوں نے بادل دیکھے تو بڑے خوش ہوئے کہ بارش برسے گی، لیکن اللہ نے انہاں بادلاں چو پتھراں دی بارش پا کے انہاں نو نیستو نابود کر دیتا۔ اور قوم عاد تے اللہ رب العالمین نے تیز آندھی دے ذریعے عذاب پہ جیا، وہ اتنے مضبوط جسم دے مالک سی کہ پتھرانو تراش کے انہاں پتھراں دے اندر پہاڑاں دے اندر مکانات اور قلعے بنا دے سی، اور انہاں نو اتنا گمانڈ سی اپنی طاقت تے۔ اللہ رب العالمین نے تیز آندھی دے ذریعے جدوں عذاب پہ دیا، تن کتے پہ آئے تے سر کتے پہ آئے۔ اور اللہ دا قرآن کہندا ہے کہ ایویں گرے پڑے سی جویں کھجور دے تنے گرے پڑے ہوندے نے۔ اور اللہ نے فرمایا میں ایسی مضبوط قوم انہاں تو بعد پیدا بھی نہیں کیتی۔ تو میرے محترم بھائیو جدو بادل آندے یا تیز آندھی چل دی، نبی علیہ الصلوۃ والسلام پریشان ہو جاندے کہ کتے پہلی قوماں دی طرح ساڈے تے بھی اللہ دا عذاب نہ آ جائے۔ جبکہ میرے محترم بھائیو اج ساڈی کیفیت کیا ہے کہ بڑے بڑے زلزلے آندے نے، لوگ اپنی گھراں سمیت زمین دے اندر دبسا دیتے جاندے نے، طوفان آندے نے، سیلاب آندے نے، کئی لوگ اس سیلاب دی نظر ہو جاندے نے، لوگاں دا گھر بار تباہ ہو جاندا ہے، فصلاں ختم ہو جاندیاں نے، لیکن کوئی بندہ عبرت پکڑن واسطے تیار نہیں ہے۔